یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ حجر اسود نو کسے سوال کیتا، حجر اسود نو کسے سوال کیتا، تیرا رنگ کیوں اتنا کالا ہے، تیرے اندر کہڑی خوبی ہے، تینو ہر کوئی چومن والا ہے، تیرے اندر کہڑی خوبی ہے، تینو ہر کوئی چومن والا ہے۔ تے حجر اسود نے مڑے جواب دیتا، میری شان بھی سب تو اعلیٰ ہے، مینو دنیا اس لئے چم دیئے، مینو چم گیا کملی، مینو دنیا اس لئے چم دیئے، مینو چم گیا کملی والا ہے۔ بکری بھال مدینے وچ اسا در در بھکنے کیوں کھاواں، ساڈا ہے لجپال مدینے وچ، جدی زفر نہ کہیں جا گال بنے اودی بن دیے گال مدینے وچ، مدنی دے در اے جو شان گھن گئے، مدنی دے در اے جو شان گھن گئے، توڑے بے زبان اے زبان گھن گئے، مدنی دے در اے جو سونے دے در اے جو شان گھن گئے، توڑے بے زبان زبان گھن گئے۔ اور مال جو صدیق کولو منگیا حضور، مال جو صدیق کولو منگیا، صدیق وانگو تا کوئی بھی کہنی، تے یار نبھائی بھی کہنی، اونا گیا میرے ڈگے دا پھٹ کے صدیق کھری حلے میں کہنی، یا رسول اللہ مال جو صدیق کولو منگیا حضور، کوئی تونی سارا بھی سامان گھن گئے، توڑے بے زبان زبان گھن گئے، مدنی دے در جو شان گھن گئے، توڑے بے زبان زبان
بیت دنا سنتے حضرت امام علی مقام دنا سنتے دل تھے دیتے اچھے کو سبحان اللہ ہر شان دی زین حسین جو ہے ہر شان حسین کو سڑے مارے ایمان دا بیڑا بگدا ایمان حسین کو سڑے مارے ہر مسجد سبحان اللہ سارے نیزے پڑھتے قرآن گھنے گئے توڑے بے زبان گھنے گئے مدنی دے در جو سونے دے در جو شان گھنے گئے توڑے بے زبان گھنے گئے